انتہائی واجب الاحترام معزز سامعین اکرام، عزت مند و مشران، کہ اللہ جل جلالہ عم نوالہ ومنگو تاسو باندی دیر لوی احسان دی کہ اللہ رب العزت منگو تاسو پدے تمام انسانیت کی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مبارک امت کی پیدا اور بیادا اللہ رب العزت پدے امت پاندلو عظیم احسان دا دے کہ رب ذوالجلال پیولک سلیر ذرا کمویش انبیاء علی نبینا علیہ السلام کی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی امت دا بطور پیغمبر چکم دے رہو گے۔ قرآن کریم فرقان حمید کے اللہ رب العزت فرمائی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم، کہ بتحقیق سرا اللہ رب العزت احسان کرے دے، یو دا انسان احسان دے، یو دا اللہ احسان دے۔ دا انسان احسان چھے انسان پا انسان باندے احسانو کی داغے منشا داوی چھے ماتا بدے بدل بیلوشی، پا حقیقی کے دا انسان دا بل انسان نا سمنفعات ہوئی، ستمہ ہوئی، سلالچ ہوئی، لیکن دا اللہ رب العزت احسان عظیم چکم دے حقا بغیر دا منفعتنا، بغیر دا لالچنا اور بغیر دا تمنا چکم دے پدی امت باندے سکا اللہ فرمائی حل جزاء الاحسان الا الاحسان، دا ہر احسان بدلہ چکم دا حقا با اللہ رب العزت پہ احسان سرور گئی۔